سيدنا ومولانا محمد للنبي الأمي وآله وبارك وسلم عليه أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب عليه لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ اے میرے پروردگار عالم، اے مالک مولا، جو بھی یہ پاک نام پڑھے، اس پاک نام دا ثواب، اس حاضر محفل دا ثواب، اس توام دا ثواب، اے پروردگار عالم تیری بارگاہ دے اندر اسی مل کے پیش کرنے اللہ قبول منظور فرما۔ اے میرے پروردگار عالم، جو بھی یہ پاک نام پڑھی، اس پاک نام دا ثواب، اس حاضر توام دا ثواب، اس محفل دا ثواب، اے میرے خالق مالک تیری بارگاہ دے اندر مل کے پیش کرنے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین قبول منظور کرنے بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر تحفۃ ہدیۃ پیش کرنے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین اس پاک نام دا ثواب، اس حضرت توام دا ثواب، میرے نبی دے صحابہ اکرام، میرے نبی دے چار یار، میرے نبی دے دو عاشق، تمام درون ثواب پیش کرے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین اس پاک نام دا ثواب حضرت آدم علیہ السلام کو لے کے آج تک جتنے انبیاء کرام چلے گئے نے، یا الہ العالمین تمام درون ثواب پیش کرنے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین اس پاک نام دا ثواب صدقہ حضور دا کر کے 1,01,000 پیغمبر، 12 امام، 14 معصوم، شہیدان کربلا، تمام درون ثواب پیش کرنے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین اس پاک نام دا ثواب صدقہ حضور دا کر کے میرے نبی دی امت دے بچوں جتنے مسلمان مرد عورتاں اس دنیا کو چلے گئے نے، مالک تمام درون ثواب پیش کرنے اللہ قبول منظور فرما۔ اللہم اغفر لی وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ یا الہ العالمین جو بھی پاک نام پڑھیے، اس پاک نام دا ثواب، اس حاضر توام دا ثواب اپنے بھائی محسن دی وعدہ درونو ثواب پیش کرنے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین اس پاک نام دی برکت نال، یا اللہ نبی پاک دے وسیلے نال، یا اللہ محسن دی امی دی بخشش فرما۔ اللہ اس نو جنت دی وچ اعلی مقام عطا فرما۔ اللہ دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا الہ العالمین اس دنیا دیتے رہ کے جڑی مرحومہ نے یا اللہ زندگی گزاری ہے، اللہ تیرے حکمان دے مطابق اللہ ہر بندہ ہی خطا کارے گناہ گارے، یا اللہ تیرے حکمان دے مطابق یا اللہ جڑی کوئی غلطی کوتاہی ہو تو مرحومہ کو ہوئی ہے، یا اللہ اپنے فضل و کرم نال اس نو محفوظ فرما، یا اللہ اس نو معاف فرما، یا اللہ مرحومہ دے درجے بلند فرما۔ یا الہ العالمین اس پاک نام دا ثواب، اس حضرت توام دا ثواب محسن دے نانے دے رون ثواب پیش کرنے آ، محسن دی نانی دے رون ثواب پیش کرنے آ۔ یا الہ العالمین جتنے بھی اس خاندان دے وچوں یا اللہ دے نانکیاں دے وچوں دادگیاں دے وچوں یا اللہ اس دنیا کو چلے گئے نے، اللہ ساریاں دے رون ثواب پیش کرنے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین اس پاک نام دا ثواب خصوصاً محسن دے دادے دے رون ثواب، دادی دے رون ثواب، یا اللہ جتنے بھی اس محفل اندر شامل نے، اللہ انہیں دے بھی جتنے عزیز و کار چھوٹے بڑے دنیا کو چلے گئے نے، اللہ سب دے رون ثواب پیش کرنے اللہ قبول منظور فرما۔ یا الہ العالمین جتنے بھی اس محفل اندر شامل نے، یا اللہ میں تے انہاں دیا دلان دیا نہیں جاندا، اللہ تم عالم الغیب ہے، اللہ اس محفل دے جتنے بھی یا اللہ شامل نے، یا اللہ سب دیا خطاواں نو معاف فرما، اللہ سب دیا خطاواں نو معاف فرما۔ یا الہ العالمین پوری دنیا دی خیر فرما، اللہ پوری دنیا دی خیر فرما۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا الہ العالمین جی تجھتے کو تیرا بندہ بیمار ہے، اللہ بیمارن شفا عطا فرما، اللہ بے اولادن عطا فرما، اللہ بے اولادن نیک رسل عطا فرما، اللہ بے رگزارین رگزار عطا فرما، اے مالک پریشانیاں یا پریشانیاں دور فرما۔ بندہ تو گناہگار ہے، تو رحمان ہے،
بندیاں تے کرم کرنا تیری شان ہے مولا بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندیاں تے کرم کرنا تیری شان ہے مولا ایک گناہ میرا ماں پیو ویکھے تے مینوں دبے دیس نکالا سو گناہ میرا اللہ ویکھے تے بڑھ دے پامن والا مرن والے رہندے نے سزا زندہ جنابی جگ تے یاد ہووے اور مرن والا کدے بھی اور نہیں جے مردا اور نیک جدی پیچھے اولاد ہووے لیکم ساتو چوری بگا حل القائد فاطمہ المصطفى والمرتضى وابناهما والفاطمة وصلى الله تعالى على رسول غير قلبه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.